آدم تو لگ کے تے آج تک پائی مخلوقات خدا نے ہے جتنی بنائی. آدم تو لگ کے تے آج تک پائی مخلوقات خدا نے ہے جتنی بنائی. اے ہو جیا چن چنیاں نمائی اس تو اچا کسے دا ستارہ نہیں ہونا. محمد نو چھڑیاں کہو صلی اللہ ستے بھی کہو صلی اللہ. محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی دوسرا تیرا سہارا نہیں ہونا. اے تھے نیک ہونا تے دور دی بات ہے اللہ والا ہونا تے دور دی بات ہے. اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے یوسف تے یونس لکن تو میں اولے. ہر ایک پیغمبر ایہو پہ بولے ہر ایک پیغمبر ایہو پہ بولے بنا مستقبل. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي وغمي. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بروح القدس فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر قد فصلنا الآيات لقوم يعلمون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین،
اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام 7واں سپارہ سورہ انعام سپارے اور سورت دی ایک آیت میں اس وقت پڑھی، ان دے تحت ہی اپنی بات دا آغاز کرنا چاہواں گا۔ اللہ پاک کولو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دے اس مقام تے اللہ عظیم و شان نے اپنی قدرت دے دلائل بیان فرمائے۔ قرآن دے اس مقام تے بھی دیگر کئی ایک مقامات تے قدرت دے دلائل بیان کردیاں ایک بات دا تذکرہ بھی بیان فرمایا ہے، ستارے تاریاں نو پیدا کرنا بنانا انہاں دا مقصد اللہ نے قرآن دے اس مقام تے بھی دیگر کی ایک مقامات تے بیان فرمایا ہے۔ علم نجوم یا علم النجوم، ستاریاں دا علم، اور لوگوں نے چند سورج اور ستارے تارے اور ستاریاں دے اس علم دے نال کئی ایک لوگاں دے معاملات منسوب کر چھڈے۔ اور یہ معاملہ اج تو نہیں، عراق دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے مبعوث ہون تو پہلے ادو لوگ چاند نو پوجن والے، سورج نو پوجن والے، تاریاں نو پوجن والے، اور انہاں دا تصور بنا کے ایک مجسمہ اور مجسمے دی پھر پوجا، اور او مجسمے نو اس انداز نال پوج دے کہ اے مجسمہ فلاں کم دا ہے، آ فلاں کم دا ہے، آ فلاں کم دا ہے، اور خانداناں دے قبیلیاں دے نام منسوب کر دے اس چیز دے نال۔ اور اج بھی نجومی حضرات بڑے بڑے دعوے، بڑا بڑا انہاں دا انداز کہ ہر مراد پوری ہوئے گی، جو پوچھو گے کامیابی ملے گی، کدے ناکامی نہیں ہوئے گی، اور بڑے ہی شرکیہ کفریہ کلمات انہاں دے دعوے اندر، انہاں دی تحریر اندر موجود نے۔ دیکھنا یہ ہے کہ کیا اللہ دے قرآن نے یا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان نے کوئی ایسی بات دسی ہے کہ فلاں تارا جڑا ہے وہ ایس کم دا ہے، فلاں ایس کم دا ہے، کہ کسے انسان دے نال کسے تارے دی زندگی دا کوئی تعلق ہوئے، موت دا تعلق ہوئے، صحت دا تعلق ہوئے، بیماری دا تعلق ہوئے،
یا خوشحالی دا تعلق ہوئے، تنگ دستی دا تعلق ہوئے، کہ اس طرح ہی چرچا ہے لوگاں اندر اور معاشرے اندر کہ تیرا تارا اج کل گردش چے، تیری خیر نہیں، یہ اس قسم دیا باتاں کرنیاں رب دے قرآن دے بھی خلاف ہے، شریعت دے بھی خلاف ہے، ایسیاں باتاں بے بنیاد نے اور شریعت دے خلاف نے۔ جنی دیر تک اللہ دے قرآن دی دلیل موجود نہیں یا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان جڑا اس بات تے موجود نہیں تے وہاں پرستی ہے کہ لوگ اس قسم دیا باتاں کرن اور بندہ اپنے ایمان نو خراب کرے، اپنے عقیدے نو خراب کرے، سوچ اور فکر نو خراب کرے اور ڈر اور خوف دا شکار ہو جائے۔ قرآن دے دلائل میرے سامنے نے، ان تاریاں نو ستاریاں نو بنان دے 3 مقصد قرآن نے بیان کیتے نے، اور وہ 3 مقصد میں قرآن دے وہ مقام پڑھنے چاہوں گا تاکہ یہ جڑی بات ہے نا ذہن نشین ہو جائے کہ جس مقصد واسطے لوگاں دے اندر چرچا موجود ہے یا لوگ جو کر رہے نے، خیال کر رہے نے، تحریر کر رہے نے، بیان کر رہے نے، وہ قرآن چو ثابت نہیں، حدیث چو ثابت نہیں، اس واسطے وہ ساری بات بے بنیاد ہے اور خلاف شریعت ہے۔ اور انہاں دے بارے اندر جو صحیح نظریہ وہ یہ جو اللہ دے قرآن نے پیش کیتا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نے پیش کیتا ہے۔ اگر کسی دے نظریہ یہ ہوئے کہ فلاں ستارہ آ کام کر سکتا ہے، فلاں آ کر سکتا ہے، فلاں آ کر سکتا ہے، ان دا نظریہ، ان دی سوچ، ان دا عقیدہ غلط ہے، کتاب و سنت دے خلاف ہے۔ اور بڑی توجہ دے نال اللہ دے قرآن دے دلائل کہ اللہ پاک دے قرآن نے کی اعلان فرمایا ہے۔ اس سورہ انعام سپارہ 7 قرآن دی آیت، سورت دی آیت، اور ایک مقصد اللہ نے قرآن دی اس آیت دے اندر بیان فرمایا، دیگر بھی میں مقام تلاوت کرنے چاہواں گا اور آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی پیش کرنا چاہواں گا۔ بڑی توجہ دے نال اللہ دے قرآن تے غور کرے اجے کہ اللہ دے قرآن نے کی اعلان فرمایا۔ اللہ فرماندے نے وَهُوَ الَّذِي جَعَلَ لَكُمُ النُّجُومَ لِتَهْتَدُوا بِهَا فِي ظُلُمَاتِ الْبَرِّ وَالْبَحْرِ قَدْ فَصَّلْنَا الْآيَاتِ لِقَوْمٍ يَعْلَمُونَ۔ ویسے اگر دیکھا جائے تو پیچھے بھی اللہ دے قرآن دے دلائل، اللہ دیاں قدرتاں دے موجود نے، تے انہاں قدرت دیاں دلیلاں دے وچوں اللہ اپنی یہ دلیل بھی پیش کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَهُوَ الَّذِي، اور او ذات جَعَلَ لَكُمُ النُّجُومَ، جن نے تواڈے واسطے انہاں تاریاں ستاریاں نو بنایا۔ بنان والی ذات اللہ ذوالجلال دی ہے، او ذات جن نے تواڈے واسطے انہاں تاریاں نو بنایا۔ اللہ انہاں نو بنا دیاں کاندیاں لوڑاں ضرورتاں مقصد کیے، فرمایا لِتَهْتَدُوا بِهَا فِي ظُلُمَاتِ الْبَرِّ وَالْبَحْرِ، تاکہ تسی رہنمائی حاصل کر سکو، راستے دی پہچان کر سکو، راستے نو جان سکو، خشکی اندر بھی اور تری اندر بھی، سفر اندر بھی، حضر اندر بھی، اور مقصد کیے کہ کس طرح جان سکو۔ معاملہ اے ہے کہ بندہ تاریاں دی چال تے غور کرے اور انہاں تاریاں دا انداز نکلن دا دس دے، اور جنہاں لوگوں نو پہچانے کہ ہن رات دا فلاں حصہ ہو گیا ہے، رات دا اینا حصہ گزر گیا ہے، رات دا اینا حصہ باقی ہے۔ مقصد کیے کہ تانوں پہچان
आसान हो सके पहचान। और मतलब की है चन ना होए ते इन्हां दी रोशनी मुहैया हुंदी है, इन्हां दी रोशनी इंसान नूं रहनुमाई दा कम देंदी है, इन्हां दी चाल रात दे हिस्से दी निशानदेही करदी है। रात दा किन्ना हिस्सा गुजर गया ते किन्ना रात दा हिस्सा बाकी है। और इसे तरह जंगल दे अंदर वीराने दे अंदर रात दा टाइम होए ते चन गायब होए ते बंदे दी रहनुमाई हुंदी है कि साडा किस सिमत दा रुख मौजूद है, साडा रुख किबले वाल है कि नहीं, साडा रुख मशरक वाले मगरब वाले शमाल वाले या जनूब वाले। रास्ते दा तयन करने वास्ते, रास्ते दी रहनुमाई वास्ते अल्लाह फरमांदे ने इनू बनाया इन तारियां नूं। खुशकी ते भी कम देंदा, तरी ते भी कम देंदा है, सफर अंदर भी हजर अंदर भी। और फिर ऐसा मामला अल्लाह दे कुरान ने दसिया वाहु वल्लज़ी जअल लकुमुन नुजूम, ओ जात है जिन्हें तुहाडे वास्ते इन्हां तारियां नूं बनाया। बजाते खुद ए बने, बजाते खुद बने और कोई बना सकदा और कोई इन्हां नूं रोशनी रब तो इलावा दे सकदा नहीं, दे सकदा। बनाने वाला भी होए, चमकान वाला भी होए, इन्हां नूं तलू करन वाला भी होए, गरूब करन वाला भी होए, रोशनी ज्यादा करन वाला भी होए, रोशनी कम करन वाला भी होए। मकसद खुद बयान फरमाया ले तहतदू बिहा फी ज़ुलुमातिल बर्रि वल बहर कद फस्सलनल आयाति लिकौमी यालमून। असी तफसील ऐतां दी बयान कर दिती है उन्हां लोकां वास्ते जेड़े इल्म रखन वाले, अकल रखन वाले, शऊर रखन वाले, समझ रखन वाले लोग ने। उन्हां वास्ते असी रोशनी मुहैया कर दिती है, उनकी तफसील नूं बयान कर देता है। और फिर देखिए अल्लाह दे कुरान ने इस मुकाम ते इस बात नूं बयान फरमाया। एक होर मुकाम अल्लाह दे कुरान दा सामने आया। इस पारा कुरान अल्लाह दा और सूरह साफात अल्लाह दे कुरान ने की ऐलान फरमाया। शुरू सूरत दे अंदर चंद बातां दा तज़किरा अल्लाह ने बयान फरमाया। बयान फरमान तो बाद अल्लाह जुल जलाल ने इन्हां तारियां दा एक होर मकसद भी बयान फरमाया। वो मकसद की है अल्लाह दे कुरान दी ज़बानी जरा नोट करे अजे। ये मकसद की है अल्लाह दे कुरान ने दसिया। यानी शैतान ਜਿਹੜੇ शैतान ने ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ हिफाजत ਦਾ ਮਾਮਲਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਰਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ, ਭਜਾਉਣ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ, ਭਗਾਉਣ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤਾ ਅੱਲਾ ਨੇ ਕਿਹਦੇ ਨਾਲ? ਇਹਨਾਂ ਤਾਰਿਆਂ ਦੇ ਨਾਲ। ਦੂਸਰਾ ਮਕਸਦ ਇੱਕ ਸੀ रहनुमाई नू हासिल करना और दूसरा मकसद कुरान बयान कर रहा है, बल्कि दो मकसद इस मुकाम पे बयान कर रहे हैं। अल्लाह फरमांदे ने इन्ना ज़य्यना समा अद्दुनिया, इन्ना ज़य्यना समा अद्दुनिया बेज़ीनतिनिल कवाकिब, बेशक आसमान ने दुनिया नू असी मुज़य्यन कीता, खूबसूरत कीता ते ना तारियां दे नाल कीता। यानी आसमान ने दुनिया नू सजाया, इनू जीनत वाला बनाया, इनू मुज़य्यन कीता ते किंदे नाल? इन्ना ज़य्यना समा दुनिया बेज़ीनतिनिल कवाकिब। अल्लाह ने एक मकसद ये भी बयान कर देता कि इन्हां नूं बनाया ते आसमान ने दुनिया दी खूबसूरती वास्ते बनाया है। और नाल फरमाया व हिफ़्ज़म मिन कुल्ली शैतानिम मारिद, और फरमाया कि हिफाजत वास्ते व हिफ़्ज़म मिन कुल्ली शैतानिम मारिद ला यस्मऊन इलल मलाइल आला व युक़ज़फ़ून मिन कुल्ले जानिब। फरमाया कि इन्हां नूं हिफाजत वास्ते बनाया। हर शैतान जेड़ा सरकश मरदूत है उनदे कोलों हिफाजत वास्ते कि वो कन नहीं ला सकदे फरिश्तियां दियां बातां दे बारे अंदर, आसमानां वल कन नहीं ला सकदे, गौर नहीं कर सकदे।
سکتے کہ شیطان کنج دی یعنی فرشتے کنج دیاں باتاں کر رہے نے انہاں باتاں واسطے کن نہیں لا سکتے وَيُقْذَفُونَ مِن كُلِّ جانب وَيُقْذَفُونَ مِن كُلِّ جانب ہر طرف گویا کہ انہاں نو مار پیندی ہے دُحُورًا وَلَهُمْ عَذَابٌ وَاسِبٌ فرمایا بکان واسطے انہاں نو پجان واسطے وَلَهُمْ عَذَابٌ وَاسِبٌ اور انہاں واسطے ہمیشگی دا عذاب ہے اِلَّا مَنْ خَطِفَ الْخَطْفَةَ فَأَتْبَعَهُ شِهَابٌ ثَاقِبٌ مگر کوئی ایک ادی بعد چوری چھپے بھج نس کے اگر اچک لیندے نے تے جدو کوئی بھی شیطان آسمانہ وال جا کے فرشتیاں دی بات نو اچکن دی سنن دی چران دی کوشش کردا ہے تے ادو ہوندا کی ہے اللہ فرماندے نے فَأَتْبَعَهُ شِهَابٌ ثَاقِبٌ کہ شولہ اس تارے دا شولہ ان دا پیچھا کردا ہے یعنی اللہ نے انہاں تاریاں دے ذریعے انہاں شیطاناں نو پجاندا ہے اللہ نساندا ہے بلکہ مفسرین نے اتھوں تک لکھیا ہے کہ جیڑا تارا پھر شیطان دے پیچھے لگدا ہے نا اون دے تے گردا ہے اور اونوں جلا کے رکھ دیندا ہے اور اے خبراں چران واسطے شیطان آسماناں دا رخ کردے نے اور اللہ نے بچان واسطے حفاظتاں کرن واسطے انہاں تاریاں دا انتظام کیتا اور سورہ ملک کے سپارہ 29 قرآن اللہ دا اور اللہ کی اعلان کر رہے ہیں اس سورت دے اندر بڑے پیار بڑی محبت دے نال توجہ فرمایا جے اللہ فرماندے نے اپنے قدرت دے دلائل دیندے ان دے جو فرمایا وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينِ وَآتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ اللہ نے پیچھے بھی قدرت دلائل بیان فرمائے اور اس مقام تے بھی اللہ نے تذکرہ کیتا ستاریاں دے حوالے نال فرمایا وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا اور البتہ تحقیق مزین کیتا اسی آسمان دنیا نو مزین کیتا آسمان دنیا نو چراغاں دے نال انہاں ستاریاں دے نال انہاں چراغاں دے نال آسمان دنیا نو مزین کیتا وَجَعَلْنَا اور انہاں نو بنایا انہاں تاریاں نو بنایا انہاں ستاریاں نو بنایا تے اور کس مقصد واسطے رجوم للشیاطین انہاں شیطاناں نو رجم کرن واسطے انہاں شیطاناں نو مارن واسطے پجان واسطے جڑے آسماناں دیاں خبراں فرشتیاں دے کولوں چران دیاں کوششاں کردے نے وجعلناہا رجوم للشیاطین وَآتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ فرمایا اور انہاں واسطے اسی تیار کیتا ہے وَآتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ بڑکن والی آگ دا عذاب تیار کیتا ہے قرآن دے 3 مقام میں پڑھے نے تواڈے سامنے سورہ انعام دا مقام پڑھیا سورہ صافات دا مقام پڑھیا سورہ ملک دا مقام پڑھیا اور انہاں 3 مقامات تو بعد ثابت ہو رہی ہے اللہ ذوالجلال نے انہاں تاریاں نو بنایا انہاں ستاریاں نو بنایا تے 3 مقصد واسطے بنایا ایک تے رات دے اندھیرے دے اندر انہاں دی روشنی تو کم لے کے بندہ راستہ جیڑا ہے انہوں تلاش کر سکے رہنمائی لے سکے رات دے سفر دے اندر اور ایک شیطانہ نو پجان واسطے ایک آسمان دنیا دی زینت بنائی اللہ ذوالجلال نے اور اے بچارے ایسے نہیں اپنی مرضی دے مالک ہون آئیے سورہ نحل قرآن اللہ دا اور سورہ اعراف اندر بھی اللہ دے قرآن نے اعلان فرمایا اور بات نو سمجھان دیاں کوششاں کیتیاں اللہ پاک نے اس مالک نے اس قادر نے اس خالق نے انہوں نے بنایا کس مقصد واسطے ان دی نشاندہی قرآن نے ایک اور مقام تے بھی کی تھی اور انہاں دے بارے اندر اعلان کیتا
کہ اے اپنی مرضی والے نہیں، جدو مرضی طلوع ہو جان، جدو مرضی غروب ہو جان، جدھر دا چاہے رخ کر لین، جدھروں چاہے ہٹ جان، ایسا معاملہ نہیں دا۔ اللہ فرماندے نے ان ربکم اللہ الذی، ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش یغشی اللیل النہار یطلبہ حثیثا والشمس والقمر والنجوم مسخرات بِأَمْرِي أَلَا لَهُ الْخَلْقُ وَالْأَمْرُ تَبَارَكَ اللَّهُ رَبُّ العالمین۔ فرمایا تہاڈا رب کون ہے؟ ان ربکم اللہ الذی، تہاڈا رب اوے جڑی ذات خلق السماوات والارض، جس مالک نے آسماناں تو زمیناں نو بنایا، فی ستۃ ایام 6 دن دے اندر، ثم استوى علی العرش، پھر عرش تے مستوی ہویا، یغشی اللیل النہار، جڑا مالک ڈھانپ لیندا دن نو رات دے ذریعے، یطلبہ حثیثا، گویا کہ انہوں جلدی دے نال لے لیندا دن جیڑا جلدی دے نال، والشمس والقمر، اور سورج نو بنان والا، چاند نو بنان والا، والنجوم، اور ستاریاں نو بنان والا اللہ، مسخرات بے امرہ، یہ سارے دے سارے اللہ ذوالجلال دی مطیع نے، اللہ دے فرما بردار نے، اللہ دے حکم دے تابع نے، یعنی کوئی بھی انہاں چو اپنی مرضی نہیں کر سکدا، اپنا اختیار نہیں رکھ سکدا، نہ دن نو ایسا اختیار موجود ہے، نہ رات نو، نہ سورج، نہ چند، نہ ستارے آنو، یہ سارے دے سارے پابند نے تے کندے؟ اس مالک دے، اس خالق دے، مسخرات بے امرہ، الا لہ الخلق والامر، آگاہ ہو جو پیدائش دا معاملہ بھی ہوندا، حکم بھی ہوندا، بنان والا بھی ہوئے، حکم چلان والا بھی ہوئے، پیدا کرن والا ہو، تے انہاں تے حکم چلان والا ہو تے اے اوندے ہی تابعدار نے۔ تبارک اللہ رب العالمین، برکت او ذات جو رب العالمین دی ذات ہے۔ اور قرآن دے کو اور مقام نے اعلان کیتا اس ہی بات دا، اللہ فرماندے نے وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ وَالشَّمْسَ وَالْقَمَرَ، اور او ذات جن نے مسخر مطیع فرما بردار کیتا تواڈے واسطے اس دن نو اور اس رات نو، والشمس والقمر، اور سورج تے چند نو، والنجوم، اور یہ ستارے جڑے نے مسخرات بے امری، یہ سارے دے سارے مطیع نے، فرما بردار نے تے اللہ دے حکم دے، مسخرات بے امری، ان فی ذالک لآیات لقوم یعقلون، فرمایا بے شک ان دے اندر عقل والی قوم واسطے نشانیاں موجود نے، غور کر سکتے نے، فکر کر سکتے نے کہ انہاں دی اپنی مرضی، اپنا اختیار ہی کوئی نہیں دا۔ ان فی ذالک لآیات لقوم یعقلون، اور اس سے سورہ نحل دے اندر اللہ فرماندے نے ان ستاریاں دے حوالے نال، وَعَلَامَاتٍ وَبِالنَّجْمِ هُمْ يَهْتَدُونَ،
اللہ نے انہوں علامتاں بنایا، نشانیاں بنایا، وعلامات وبالنجم هم يهتدون، ان تاریاں دے ذریعے، ان ستاریاں دے ذریعے گویا کہ رہنمائیاں لوگ حاصل کر دینے۔ ایک قرآن دے دلائل، قرآن دا اسلوب انہاں باتاں نو سمجھاندا ہے کہ انہوں اس مقصد واسطے بنایا، کسے بندے دی زندگی نال کسے ستارے دا کوئی تعلق موجود، کسے دی موت نال تعلق نہیں، صحت نال تعلق نہیں، بیماری نال تعلق نہیں، خوشحالی نال تعلق نہیں، تنگ دستی نال تعلق نہیں۔ نہ رب دے قرآن نے ایسی بات دسی ہے، نہ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے کوئی ایسی بات دسی ہے۔ اے اس مالک نے تے سارا نظام، سارا معاملہ بنایا انسان تیرے واسطے۔ اور ایک کہن والے نے بڑی پیاری بات کی تھی، اندہ ستا ساری دیے ساری کائنات تیرے واسطے، اے دن تیرے واسطے، اے رات تیرے واسطے، اور تیرے لئی زمین آسمان تیرے واسطے، او کملیا اے دوویں جہان تیرے واسطے، او کینی کیتا رب دی جناب تیرے واسطے، اور کینی کیتا رب دی جناب تیرے واسطے، آفتاب تیرے لئیے مہتاب تیرے واسطے، او تارے آندے بل دینے چراغ تیرے واسطے، آفتاب تیرے لئیے مہتاب تیرے واسطے، او تارے آندے بل دینے چراغ تیرے واسطے، اے میوے آندے پکے ہوئے نے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، اے گچھے نے انگوراں دے تیار تیرے واسطے، وعلامات وبالنجم هم يهتدون۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ طاہرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک بات یاد آئی، ایک رات دا سما موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی گود دے اندر لیٹے ہوئے نے، سار مبارک رکھے تے گود دے اندر آقا لیٹے ہوئے نے، تے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک عجیب جی سوال کر لیا، سوال کر دیا نے، آندیاں نے سونے محبوب جی، حَلْ يَكُونُ لِأَحَدٍ مِّنَ الْحَسَنَاتِ عَدَدَ نُجُومِ السَّمَاءِ عَدَدَ نُجُومِ السَّمَاءِ۔ میرے آقا علیہ السلام نے پوچھ دیا نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، سونے محبوب جی کیا دسو، حَلْ يَكُونُ لِأَحَدٍ، کیا کوئی ایسا بھی ہے کہ جندیاں نیکیاں انیاں زیادہ ہوں جویں آسمان دے ستارے نے؟ ان تعداد دا کوئی اندازہ تے ہے نہیں کہ کنی تعداد دے ستاریاں دی، چھوٹے بڑے کنے زیادہ؟ تے سوال بڑا عجیب کر دیتا، آندیاں نے سونے محبوب جی کیا کوئی ایسا بھی ہے جندیاں نیکیاں دی تعداد آسمان دے ستاریاں جنی ہوئے؟ تے میرے آقا فرماندے نے ہاں، وہ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ایسی ہستیاں گزریاں، اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ایک موقع تے بات نو بیان فرمایا اور مسئلہ حل کر دیتا، یعنی جس طرح قرآن نے 3 باتاں دی وضاحت کر دیتی ہے اور اس بات دی بھی وضاحت کر دیتی ہے، نہ دی اپنی مرضی چل دی،
اپنا کوئی اختیار نہیں دا۔ اور پھر اسی طرح میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے اندر حدیث ہے، صحیح مسلم دے اندر حدیث موجود ہے۔ راوی کون نے؟ حضرت زید بن خالد الجہانی رضی اللہ تعالی عنہ نے حدیث نو بیان فرمایا، اندے نے قال صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک دن صبح دے موقع تے حدیبیہ دا مقام ہے جڑے مکے دے قریب ہے، اس حدیبیہ دے مقام تے صلی بنا رسول اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سانو نماز پڑھائی۔ نماز کیڑی پڑھائی؟ صلاۃ الصبح، صبح دی نماز پڑھائی بالحدیبیہ فی اسر سما، ایسی صبح نماز پڑھائی، رات بارش ہوئی، پانی سی، آسمان نے پانی برسایا اور پاک پیغمبر علیہ السلام نے نماز پڑھائی اور صبح دی نماز پڑھائی۔ جدو صبح دی نماز پڑھائی فرمایا کانت من اللیل، رات گزری، صبح نماز پڑھائی، فلم انصرف اقبل علی الناس، میرے آقا علیہ السلام نے نماز پڑھا کے تے صحابہ وال رخ پھیریا، اپنی توجہ رخ صحابہ وال کیتا، منہ پیچھے نو پھیریا، سلام پھیر کے جس وقت رخ پھیریا تے میرے آقا صحابہ نو پوچھ دینے، صحابہ حل تدرون ماذا قال ربکم، صحابہ کیا تسی جان دے جے تواڈے رب نے کی کیا ہے؟ صحابہ کرام نے جدو یہ بات پوچھی تے صحابہ نے بول کے اگو جواب دیتا، اللہ و رسولہ عالم، اللہ اور ان دا رسول بہتر جان دے نے، سانو پتہ نہیں۔ فرمایا صحابہ کیا رب نے جو فرمایا جو کیا تانوں پتہ ہے؟ صحابہ نے لا علمی دا اظہار کیتا۔ میرے آقا علیہ السلام نے بات فرمائی، فرمایا کالا کالا اصبح من عبادی مؤمن بی و کافر، میرے آقا فرماندے نے اللہ پاک نے کی فرمایا، اللہ پاک نے اصبح من عبادی، میرے بندیاں نے صبح کیتی ہے، مؤمن بی و کافر، میرے نال حالت ایمان اندر اور میرے نال انکار دی حالت اندر، یعنی بعض دا انکار ہے بعض دا ایمان ہے، اس حال دے اندر صبح کیتی ہے۔ اور پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے ان دی وضاحت کیتی، فرمایا فَأَمَّا مَنْ قَالَ، بعض نے ایمان دی حالت اندر، بعض نے انکار دی حالت اندر صبح کیتی، فرمایا کہ وہ لوگ جنہ نے بات کیتی مترنا بفضل اللہ ورحمتہ وذالک مؤمن بی وکافر بالکوکب، فرمایا وہ لوگ جنہ نے یہ بات کہی ہے صبح دے ٹائم کہ اے بارش جڑی برسائی گئی ہے اے اللہ دے فضل نال برسی ہے، اللہ دی رحمت نال برسی ہے، اللہ دے فضل نال اللہ دی رحمت نال بارش برسی ہے۔ او لوگ جنہ دی اے سوچ، اے نظریہ، اے فکر، اے عقیدہ، میرے آقا فرماندے نے جنہ نے اے بات کہی ہے نا، فَذَالِكَ مُؤْمِنٌ بِي کَافِرٌ بِالْكَوْكَبِ، اے لوگ او نے جنہ دا میری ذات ایمان موجود ہے اور ستاریاں دا انکار موجود ہے، ستاریاں دا انکار کیتا، میری ذات ایمان اور ٹھوس مضبوط اور ان دا اظہار کیتا، بارش برسی ہے اللہ دے فضل دے نال، اللہ دی رحمت دے نال۔ تے فرمایا دوسرا گروہ کون ہے؟ دوسرے گروہ دی وضاحت فرمائی، وَأَمَّا مَنْ قَالَ مُتِرْنَا بِنَوْءٍ كَذَا وَكَذَا، فرمایا کہ وہ لوگ جنہ نے کیا بارش برسی ہے اس وجہ تو، اس ستارے دی وجہ تو، دی گردش دی وجہ تو، یا کسی ستارے دی وجہ تو بارش برسی ہے، میرے آقا فرماندے نے کافروں بھی
کافرم بی مؤمنم بالکوکب، انہاں لوکاں نے گویا میرا انکار کیتا اور ستاریاں تے ایمان دا اظہار کیتا، اپنا نظریہ، اپنی سوچ، اپنی فکر انہاں ستاریاں دے نال قائم کیتی۔ میرے آقا فرماندے نے عرش والے رب نے یہ بات کیتی اور فرمائیے یہ تو بات ثابت ہوندی ہے اگر واقع ہی ستارے کوئی گردش اندر آ کے کوئی معاملہ ایسا کر دے تے آمنہ دے لال نو اللہ پاک کدی بھی یہ بات نہ کہندے۔ عرش والے رب نے ڈائریکٹ یہ بات کہہ کے بات سمجھا دیتی ہے۔ بارش برسانا یہ اللہ دا فضل ہے، بارش برسانا یہ اللہ دی رحمت ہے، کسی ستارے دا کوئی عمل دخل موجود نہیں دا۔ اور وہ لوگ جنہ دا نظریہ سوچ فکر ہے نہیں ایسا ہو سکتا ہے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا جدو عراق دے اندر ایسا معاملہ پیش آیا، حضرت ابراہیم علیہ السلام نے اجے چھوٹی جی انہاں دی عمر ہے اور اس وقت بھی نا پابندیاں عائد سن اور نجومیہ نے اس قسم دی افواہ پھیلا چھڈی، کہہ چھڈیا کہ ایک بچہ پیدا ہونے والا ہے کہ جیڑا نمرود تیرے تخت نو چھڈے گا نہیں، انہوں ویران کر دے گا، خراب کر دے گا، برباد کر دے گا۔ اور پابندیاں موجود سن اس بات دیا کہ جیڑا بھی بچہ پیدا ہوئے انہوں فوراً قتل کر دیتا جائے، وہ تو پابندیاں موجود سن۔ اور اسی حالت دے اندر عرش والے رب نے حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش فرمائی، اور ایسی حالات دے اندر اللہ دے نبی ابراہیم علیہ السلام پیدا ہوئے اور انہوں دا قوم دے نال ایک مناظرہ مقصد کیے ایک سمجھان دا انداز کہ لوگ ویکھیا جدو شعور تھوڑا جا سنبھالیا نا، دیکھیا کہ کوئی سورج دے سامنے جھکدا ہے، کوئی چاند دے سامنے جھکدا ہے، کوئی ستارے نو رب بناندا ہے، اور کوئی انہاں دا تصور بنا کے مجسمہ بناندا ہے، مجسمہ بنا کے اونوں پوجدا ہے، اون دے سامنے جناب نو مندراں دی زینت بناندا ہے، نظر و نیاز رکھدا ہے، اور ہر ایک نے اپنا اپنا ہر مقصد واسطے الگ ہی الہ بنایا ہے، معبود بنایا ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام بڑی سوچو بچار دے اندر رہندے نے، بڑی فکر دے اندر رہندے نے، اور ادھر عرش والے رب نے جدو اے باتاں انہاں واسطے عیاں کیتیاں، ذہن اندر، دماغ اندر، سوچ اندر، فکر اندر باتاں پا دیتیاں، تے قرآن نے سورہ انعام دے اندر باقی بھی مقام موجود نے مگر یہ تھے ایک مکالمہ پیش کیتا اللہ دے قرآن نے۔ اللہ فرماندے نے جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے منظر دیکھیا نا تے قرآن کی کہہ رہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ ویکھیا میرا باپ بھی اسے کم تے لگا ہے، اور اتھوں تک ہر ایک نے اپنا بت مجسمہ بنایا ستاریاں دے، سورج چند دے نام دا، اور انہوں دی پوجا پاڑ ہو رہی ہے۔ ویکھے انہاں نو بھی قوم نو بھی ویکھ کے برداشت نہیں ہو سکیا تے سیدھے لفظاں نے پھر کی کیا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ، اپنے باپ آزر نو اللہ دے نبی ابراہیم علیہ السلام کہن لگے أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً، کیا انہاں بتانوں تسی اپنا الہ تے معبود بنا لے آئے، حاجت روا تے مشکل کشا بنا لے آئے۔ انی اراک وقومک فی ضلال مبین، میں وینا تانوں بھی تے تہاڈی قوم نو بھی کھلی گمراہی دے اندر۔ یہ نہیں کیا کوئی مسئلہ نہیں، خیر ہے کوئی مسئلہ نہیں، یہ نہیں فرمایا، فرمایا سدھی گمراہی اندر وینا تانوں بھی تے تہاڈی قوم نو بھی۔ تے اللہ فرماندے نے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، کہ جدو آسمانہ زمینہ دیاں بادشاہیاں میں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو دکھا دیتیاں وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ،
تاکہ انہوں مزید یقین ہو جائے، انہاں دا عقیدہ ٹھوس تے مضبوط ہو جائے۔ عرص والے رب نے سوچ فکر ذہن اندر ساری بٹھا دیتی ہے تے ایک رات دا منظر بیان کر دینے۔ ایک رات دا انہاں نے ایک منظر ویکھیا تے اپنی قوم والیاں نو مناظرانہ انداز نال بات نو سمجھایا، اور کس طرح فرمایا فلما جن علیہ اللیل راى کوكبا قال ھذا ربی فلما افل قال لا احب الافلین۔ رات دا ٹائم ہویا نا، رات دا تے جو ہی رات شروع ہوندی ہے اندھیرا چھا جاندا ہے۔ جدوں اندھیرا چھا جاندا ہے یہ تارے ستارے نظر آنے شروع ہو جاندے نے، دن نو نظر نہیں آندے، رات نو آنے شروع ہو جاندے نے۔ فرمایا فلما جن علیہ اللیل، جدو رات دیاں گھڑیاں شروع ہو جاندیاں نے، اندھیرا چھایا، رات دا ٹائم ہویا، راہ کوكبا انہاں ستارے نو ویکھیا، ستارے نو ویکھ کے کہن لگے قال ھذا ربی، کیا آ میرا رب ہے؟ یعنی ایک انداز سمجھاندہ نا، کیا آ میرا رب ہے؟ تے جدو کچھ ٹائم تو بعد دیکھیا وہ چھپ گیا ہے، وہ غروب ہو گیا ہے، وہ لک گیا ہے، وہ ٹھہر ہی نہیں سکیا، اپنی جگہ تے رک ہی نہیں سکیا، وہ ویندیاں جدو غروب ہویا فلما افلا، جدو ڈوب گیا، لک گیا، چھپ گیا، تے اللہ دے نبی کہن لگے لا احب الافلین، جڑا لک جائے چھپ جائے میں انہوں الہ من سکدا، میں انہوں معبود نہیں بنا سکتا۔ فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَذَا رَبِّي، ویکھیا تے ادھروں چاند طلوع ہو گیا ہے تے اے ذرا زیادہ روشن، زیادہ چمکن والا، تے کہن لگے کیا آ میرا رب ہے؟ فَلَمَّا أَفَلَ، جدو چاند بھی لگ گیا تے کہن لگے قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضالین۔ تے جدو اے بھی لگ گیا، چھپ گیا، غروب ہو گیا، کہن لگے اگر میرا رب مینوں ہدایت نہ دیندا تے میں بھی بے خبراں دے وچوں ہو جاندا، ناداناں دے وچوں ہو جاندا۔ اور جدو اے معاملہ ہویا تے پھر رات ختم ہوئی، ادھروں دن چڑھیا، فلما رأى الشمس، جدو سورج نو ویکھیا، بازغۃً، اے وڈا بھی ہے تے روشن زیادہ بھی ہے، زیادہ بڑا بھی ہے، زیادہ روشن بھی ہے، تے کہنے لگے قال ھذا ربی، کیا آ میرا رب ہے؟ قوم والے ہو، اور جنہ دے سامنے تسی سجدے کر دے ہو، نظر و نیاز اپنی جناب حاجتاں مشکلاں جنہ دے سامنے رکھ دے ہو، کیا آ میرا رب ہے؟ قال ھذا ربی ھذا اکبر، اے رب ہے بھی وڈا ہے، اے رب ہے۔ فلما افلت، جدو اے بھی ڈوب گیا نا، اے بھی چھپ گیا، ایک انداز ہی سمجھاندہ، شاید بات سمجھ آ جائے، تے آندے کی نے قال یا قوم، قال یا قوم انی بریء مما تشرکون، اے میری قوم والے ہو بات سن لو، میں بریاں اس چیز تو جنوں تسی شریک بناندے ہو، انہاں ستاریاں نو، اس چاند تے اس سورج نو، اور جنوں تسی الہ سمجھ دے جے حاجت روا مشکل کشا تسی سمجھ دے ہو، انی بریء مما تشرکون، میں انہاں سارے شریکاں تو ہی بریاں، تے میرا معاملہ کیے فرماندے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین، فرماندے نے میں اپنی ساری توجہ اپنے چہرے دا رخ کیتا تے کندے واسطے للذی، اس ذات واسطے،
فطر السماوات والارض جن نے زمین آسماناں نو بنایا حنیفا ساریاں توجہ ہٹا کے پوری توجہ کیتی یکسوئی دے نال اپنے اس رب واسطے کیتی ہے وما انا من المشرکین میرا مشرکاں نال کوئی تعلق مشرکاں نال میرا کوئی تعلق نہیں دا جو تسی کر رہے ہو میں اون دے تو بری ہاں اور تسی کر رہے ہو میں وہ نہیں کر سکتا میں انکار کرنا تے چاہیدا تو اے سی نا کہ اے جڑے کرن والے نے اے دلیل دے نال ثبوت دے نال حوالہ پیش کر کے کہندے نہیں یہ ٹھیک نے آ دیکھ دلیل چاہیدا تے اے سی نا لیکن جدو دلیل نہ ہوئے نا تے پھر لڑائی ہوندی ہے پھر آندے کی نے کو تمکی لائی کی تمکی اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو کی تمکی لگن لگی ہے وحاجہ قومہ قالا تحاجونی فی اللہ وقد ہدان ولا اخاف ما تشرکون به الا ان یشاء ربی شیئا وسع ربی کل شیء علما افلا تتذکرون اور لڑائی کی تھی انہاں نال قوم نے تے اللہ دے نبی کہن لگے کیا میرے نال لڑائی کر دے جے اللہ دے بارے اندر اس مالک نے مینوں ہدایت دے نال ہمکنار کیتا میرے واسطے ہدایت دے رستے وعدے کر دیتے کیا اللہ دے معاملے اندر میرے نال لڑائی کر دے جھگڑا کر دے ہو تے قوم والے کہن لگے نا بات وے جے انہاں نوں نہ منیا تے تینوں پتہ لگ جائے گا اے خود ہی تیرے نال نبڑ لین گے تے اللہ دے نبی ڈگمگائے نہیں گھبرائے نہیں پریشان نہیں ہوئے تے آندے کی نے ولا اخاف ما تشرکون به الا ان یشاء ربی شیئا کہنے لگے مینوں کسی دا کوئی ڈر موجود جنی دیر تک میرا رب نہ چاہے گا اے چاند اے سورج اے ستارے اے سارے جنہاں نو تسی الہ حاجت روا مشکل شاہ بنایا اے سارے مل کے میرا کچھ بھی بگاڑ سکدے نہیں بگاڑ سکدے مینوں کوئی ڈر نہیں مینوں کوئی خوف نہیں دے اس معاملے اندر اندے نے وسع ربی کل شیء علما تے میرے رب دا علم بڑا وسعت والا علم ہے افلا تتذکرون کیا تسی نصیحت حاصل نہیں کر دے وکیف اخاف ما اشرکتم میں کیویں ڈر جاں اور جنہاں نو تسی شریک بنا رہے جے میں کیوں ڈراں آندے کی نے ولا تخافون انکم اشرکتم باللہ اور میں کیوں ڈراں جنہاں نو تسی شریک بنا رہے جے تانوں ڈر نہیں لگدا اللہ دا شریک بنان لگیاں ما لم ينزل به علیکم سلطانا جندے شریک بنان دی اللہ نے کوئی دلیل اتاری کوئی ثبوت نہیں کوئی دلیل موجود نہیں تو انہوں ڈر نہیں لگدا شریک ٹھہران لگے ہاں تے میں بغیر شرک کرن تو ہی ڈردا رہواں مینوں ڈرن دی کھاندی لوڑ ہے اللہ دے نبی فرماندے کی نے فَأَيُّ الْفَرِيقَيْنِ أَحَقُّ بِالْأَمْنِ إِن كُنتُمْ تَعْلَمُونَ انہاں دوواں دے وچوں امن دا حقدار کون ہے ظاہر بات ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے انہاں نو کوئی ڈر تے کوئی خوف نہیں دا باقیاں نو ڈر ہے ہی ہے باقیاں نو خوف ہے ہی ہے برادر بات ہے وے بات سمجھ آندی ہے اور مفسرین نے باتیں لکھیاں نے رب دے قرآن دی روشنی اندر بھی فرماندے کی نے مفسرین آندے نے من اتقد فی ہذہ النجوم جس بندے دا عقیدہ ستاریاں دے بارے اندر خلاصہ کلام سن لو ستاریاں دے بارے اندر جس بندے دا عقیدہ غیر ثلاث
ਇਹਨਾਂ ਤਿੰਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੋਏ ਆਸਮਾਨਾਂ ਦੀ ਜ਼ੀਨਤ ਨੇ, ਸ਼ੈਤਾਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਹਿਫਾਜ਼ਤ ਨੇ اور پھر راستے دی رہنمائی دے. اللہ نے یہ تین باتاں بیان فرمائیاں. جس بندے دا عقیدہ انہاں تیناں تو علاوہ ہوئے گا، مفسرین نے بات لکھی ہے، او بندہ غلطی تے وَقَذَبَ عَلَى اللَّهِ، او بندہ رب تے جھوٹ بول رہا ہے. پتہ ہے چلیا نجومی جو دعویٰ کر رہے ہیں جھوٹ تے مبنی دعویٰ ہے. کدی دعویٰ سچا ہو سکدا نہیں ہو سکدا. فرمایا کہ جڑے بندے دا عقیدہ ہے نا تیناں تو علاوہ ہوئے گا، او بندے دی غلطی بھی ہوئے گی اور او بندہ رب تے جھوٹ بول رہا ہے. او بندہ کہ ستارہ بھی کر سکتا ہے، فلاں ستارہ بھی کر سکتا ہے، بھی کر سکتا ہے، ایک کوئی ایسی بات موجود نہیں. اور اسی طرح فرماندے نے حدیث دی ایک بات دے اندر، حدیث اندر بات موجود ہے، اے نجوم ستاریاں دا علم اے جادو دیاں قسماں دے وچوں ایک قسم موجود ہے. جس بندے نے ستاریاں دا علم حاصل کیتا انہیں اس طرح ہے کہ جس طرح کچھ حصہ جادو حاصل کیتا، اور جنہ زیادہ ہوئے گا اتنا زیادہ جادوگر ہوئے گا. اور جادو نو عرش والے رب نے حرام کیتا، میرے پیغمبر نے حرام کیتا. کرن والا کروان والا دو میں ہی کافر نے، اور انہوں دے کفر اندر کوئی شک نہیں دا. پتہ اے چلیا ستاریاں دا جو مقصد رب دے قرآن نے بیان کیتا ہے اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نے بیان کیتا ہے، اوہی مقصد ہے، اس تو علاوہ ہو نہیں سکتا. اور یاد رکھو کدوں دا تو سورج تے چن نو بنایا، اللہ دیاں قدرتاں نا، کدوں دا تو سورج تے چن نو بنایا، کوئی آپو وچ نہیں کدی ٹکرایا. ساڈے ایتھے موٹراں کھے پیندیاں نے، کتے گڈیاں پھڑ دیاں رہندیاں نے، کروڑاں ہی تعداد اندر نے تارے، کروڑاں ہی تعداد اندر نے تارے، کدی آپو وچ نہیں ایک کھڑبے وچارے، آپو اپنے وقت تے چکر لگاندے، آپو اپنے وقت تے چکر لگاندے، ڈیوٹی تے ایک منٹ پیچھے نہیں آندے، آپو اپنے وقتاں تے چکر لگاندے، ڈیوٹی تے ایک منٹ پیچھے نہیں آندے. ساڈے گڈیاں لیٹ ہو جاندیاں نے، کئی کئی گھنٹے پیچھے آندیاں نے. خدایا تیری شان عالی نرالی، تو آسمانہ زمیناں دا وارث والی، تو آسمانہ زمیناں دا وارث والی، پیغمبر بھی تیرے ای دردے سوالی، انہاں دی بھی تیرے ذمہ رکھوالی. تو دوواں جہاناں دا خالق صداویں، تو دوواں جہاناں دا خالق صداویں، اے سارا نظامی تو کلا چلاویں. کوئی دوسرا ایسا کر سکتا؟ یہ پابند کندے نے؟ عرش والے رب دے، عرش والے رب دے پابند نے. اگر وہ مالک چاہے پھر وقت ایسا آئے گا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اذا الشمس کورت واذا النجوم انکدرت. او وقت جدو سورج لپیٹ لیا جائے گا، انہوں بے نور کر دیتا جائے گا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اذا السماء انفطرت واذا الکواکب انتثرت. فرمایا ایک وقت آئے گا یہ تارے بکھر جان گے اور ایک گر جان گے، بے نور ہو جان گے. تے جے اگر انہوں الہ من لیے تے الہ نال انج ہوندا ہے، کدی چڑھ گیا، کدی ڈب گیا، کدی کس طرح کدی کس طرح. اوے لا ایسا ہو سکدا
نہیں ہو سکتا۔ الہ اوے جڑا ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا او الہ ہے، دوسرا کوئی الہ کوئی حاجت روا مشکل کشا بن سکتا نہیں، جو کہے گا او جھوٹا ہوئے گا۔ رب دے قرآن دے بھی خلاف بات ہے، حدیث دے بھی خلاف بات ہے۔ اللہ سانو عقیدہ ٹھیک کر کے عمل دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔ آدم تو لگ کے تے آج تک پائی، مخلوقات خدا نے ہے جتنی بنائی، آدم تو لگ کے تے آج تک پائی، مخلوقات خدا نے ہے جتنی بنائی، اے ہو جیا چن چنیاں نمائی، اس تو اچا کسے دا ستارہ نہیں ہونا، محمد نو چھڑیاں کہو صلی اللہ، ستے بھی کہو صلی اللہ، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی دوسرا تیرا سہارا نہیں ہونا۔ اوہ تھے نیک ہونا تے دور دی بات ہے، اللہ والا ہونا تے دور دی بات ہے۔ اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے، اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے، یوسف تے یونس لکن دو میں اولے، ہر ایک پیغمبر ایہو پہ بولے، ہر ایک پیغمبر ایہو پہ بولے، بنا مست